وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پڑھو ذرا چہرے آتے تبسم مچل جائے سرکار دی ذات درود و سلام پڑھ لیے الصلاۃ والسلام علیکہ یا تقریر میں کوئی نہیں کر کے جانی سوتیاں تقریر میں کوئی نہیں جو سنانی ہے میرا تو انال وعدہ ہے دوسرا درود پڑھنا ہے تو میں تقریر شروع کرنی ہے الصلاۃ ہون نالے ہس دینے نالے ایک دوجہ ویکھ دینے کام پہلی باری ہوندا پیا سالانہ محفل ہوندی پئی ہے پڑھو پڑھو سنیو پڑھو صلاۃ ماشاءاللہ ساؤنڈ اچھا چلا رہا ہے اسی طرح پک بنا ذرا تے انہاں دی درود و سلام سن لئیے ذرا میں ویکھا کنے کنے سریلے بندے بیٹھے نے صلاۃ والسلام علیکہ یا پڑھ لو میں چپ ہونا تسی چپ ہو جاندے ڈر کے بھی اللہ جانے اگوں کی پڑھنا یا رسول اللہ وعلا ادھر کیمرے وال ویکھو تہاڈی مووی بندی پئی رب دا نام جے نیٹ تے جانی کی آکھن کے وسیلہ علی والا درود ہی نہیں سی ہوندا رل کے پڑھ لو تہاڈے کیپچر پہ ہوندا صلاۃ الصلاۃ والسلام علیکہ یا ہاتھ جوڑے دیکھ لو یا رسول اللہ نا تو پہلی باری پڑھنا یا رسول اللہ پڑھو کی ہو گیا یا رسول اللہ والا اچھا چلو میں تو نال کو کلام پڑھنا ویسے میرا موڈ تے نہیں سی کلام میں لکھنا پہندا میری عادت نہیں ہے ایک کلام میں تازہ لکھیا ہے چلو وہ نہیں پڑھدا میں دوجا پڑھ لینا تو میں ویکھنا میرے نال تسی رل کے کیڑے پڑھ دے ہو ذرا اپنا میں بعد وچ پڑھ لاں گا تساں میرے نال رل کے پڑھنا ہے تقریر پھر شروع کرنی
ہاں نبی کا گھرانہ ہے بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جتنے پہلے چلتا سی ہاں نبی کا گھرانہ بڑی شان والا پڑھ لو میں پڑھان واسطے تو پڑھیا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا مائی کے چندیوں کو نات خان بیٹھا ہے تھا میرے کو تھوڑا پھڑو جی آسرا کرو باقی سارے پہاڑ سے کلا تھوڑا تھوڑا میرے نال چکے آجے ہاں نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا خدا کی قسم کھا کہ کہتا ہوں یارو خدا کی قسم کھا کہ کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا ہے زینب کا نانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو بہلول دیکھا تو سبحان اللہ سبحان اللہ جو بہلول دیکھا تو بولی یہ دنیا جو بہلول دیکھا تو بولی یہ دنیا علی کا دیوانہ بڑی شان والا علی کا دیوانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا حضرات علماء کرام ارباب فکر و دانش وارثان منبر و محراب جملہ ذی وقار سامعین کرام اللہ کریم دا بے شمار مرتبہ احسان رب کائنات نے سرزمین سلہ والی یہ ضلع سرگودہ ہے ضلع سرگودہ ارے منگو والی کالونی کہ منگو وال کالونی منگو وال کالونی چلو منگو والی کالونی کہہ لو مصروفیت باعث اشتہار پڑھن دا موقع نہیں ملیا نہایت معذرت دینال خوبصورت لوگ بیٹھے ہو اور عظیم الشان جگہ تھے یہ عظیم الشان محفل پاک سجا کے بیٹھے ہو دعا کرنا اللہ رب کائنات ساڑی حاضرینوں اپنی بارگاہ دے اندر درجائے قبولیت عطا فرمائے کچھ ساری آنکھو آمین بڑا خوبصورت ساؤنڈ چل رہا ہے ہن ایدی مائک دی گین دی تھوڑی جی کسر ہے میں نے منہ تے چڑھانا پہندا ہے ترا دوروں تھوڑا جا کیچ کر لوے باقی سارا کچھ ٹھیک ہے اللہ سلامت رکھے محفل کروان والیاں نو محفل سجان والیاں نو محفل چان والیاں نو
اچھا میں سبجیکٹ موضوع کو چور میرے ذہن سی لیکن کچھ دیر جدو گفتگو ہوئی نا بانیان محفل دے نال تے میرا موڈ تھوڑا جا چینج ہو گیا مینوں اندازہ ہو گیا کہ تھوڑا جا موضوع دا ٹاپک دا سبجیکٹ دا زاویہ ڈائریکشن اینگل تھوڑا جا چینج کرنا پینا ہے تاکہ اصلاح معاشرہ بھی ہو جائے ذکر اہل بیت بھی ہو جائے اور میں ذرا ہولی آکھاں گا تسی اچھی سبحان اللہ آکھو گے تو پھر ہی اصلاح ہوے گی نا معاشرے دی بھئی جے میں سولی ٹنگیا رہواں تے تسی صرف گلا سیری لاؤ تے چاس نہیں ہوندی یار مزہ تے تائیں اسی تے اگے تھکے پے ہیں میرے نال منڈے گئے نے پوچھو اسی کتھے کتھے پھردے ہیں تے کتھے کتھے راتاں دن سفر وچ گزردیاں نے انہاں دناں وچ بندہ کو تھوڑا بہتا پڑھ جاوے تے اچھی سبحان اللہ ساڈا حق بندا ہے رب کائنات نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت فرمایا اے نبی دے گھر والےو اللہ تے یہی چاہندا ہے کہ تواڈے تو نجاست نو دور ہی رکھے لیذھب عنکم الرجس رجس دے پلیتی نو نجاست نو غلاظت نو نبی دے گھر والےو نبی دے گھر والےو نبی دے گھر والے کیڑے کیڑے نے اہل بیت کیڑے کیڑے نے آؤ پوچھئے علامہ صدر الافاضل مولانا نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ ہائے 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 نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ اپنی کتاب اندر آپ فرماندے نے یہ تو مراد ہے نبی پاک علیہ السلام دیاں ازواج یہ تو مراد اولاد علی اولاد عقیل اولاد جعفر اولاد عباس یعنی آل علی آل عقیل آل جعفر آل عباس اور آل حارث یہ جملہ بنی ہاشم گالی مکا دیتی یار صدقے جامع فرمایا جتھے جتھے کوئی ہاشمی نظر آوے بولو بولو جتھے جتھے کوئی فاطمیہ دی صرف گل نہیں کی تھی فرمایا جتھے جتھے کوئی ہاشمی نظر آوے پاویں مولا علی دی اولاد جو فاطمی ہوئے تے پاویں غیر فاطمی ہوئے آل علی ہوئے آل عقیل ہوئے آل جعفر ہوئے آل عباس ہوئے آل حارث ہوئے فرمایا یہ سارے تے سامنے سارے جملہ بنی ہاشم و مطلب جنہ جنہ تے صدقہ لینا حرام ہے جنہ تے صدقہ لینا حرام ہے آواز مائک دی گین نہیں میں منہ چڑھانا پیندا جنہ جنہ تے صدقہ لینا حرام ہے جنہ جنہ تے صدقہ لینا حرام ہے فرمایا وہ سارے دے سارے نبی دے گھر والے نے اچھا اینو وانڈ انج کر لو اہل بیت کیڑے نے کچھ تے نے ولادتن اہل بیت کچھ نے حکمن اہل بیت تے کچھ نے نسبن اہل بیت کچھ نے سکونن اہل بیت یعنی کچھ بیت مسکن دے اہل نے کچھ بیت نسب دے اہل نے کوئی ولادتن اہل بیت نے تے کوئی حکمن اہل بیت حکمن جی میں حضرت واصلہ حضرت سلمان فارسی نو میرے نبی نے فرمایا کہ تسی بھی میری اہل بیت ہو اچھا نسبن اہل بیت یعنی آپ دی اولاد ہو گئی نا تے مسکن دے اہل یعنی نبی دی ازواج ہو گئی انما یرید اللہ لیذھب عنکم الرجس بیک گراؤنڈ پڑھیا جائے سیاق و سباق پڑھیا جائے اتھے تو گل ہی نبی دی گھر والیاں دی گل پئی ہوندی ہے نبی دیاں بیویاں دی گل پئی ہوندی ہے تے دوجے پاسے جے حدیث پاک مشکار شریف اٹھا لو میرے نبی نے کمبل اوڑھیا میں بڑی تیزی نال تینوں خلاصہ سنانا چاہنا تساں شہادت سننے والے لوگ بیٹھے ہو کمبل سرکار نے اوڑھیا مشکار شریف دی حدیث پاک امام حسن آ گئے حسین آ گئے علی آ گئے فاطمہ سیدہ زہرا آ گئیاں میرے نبی نے کمبل لے کے یہ ہوئی آیت پڑھی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہاتھ چوک کے سبحان اللہ آکھیں میرے نبی نے دسیا جی عائشہ اہل بیت ہے خدیجہ اہل بیت ہے حفصہ اہل بیت ہے علی اہل بیت ہے حارث اہل بیت ہے جی عقیل اہل بیت ہے جعفر اہل بیت ہے میرا چاچا عباس جدی اولاد نو کمبل چ نبی نے آکھیا اے میری اہل بیت ہے بولو بولو اے اہل بیت ایتھوں ہی آکھیا نا امام ابن کثیر نے تائید کی تھی تے اس تو علاوہ اور سارے ائمہ دا ایک گروہ جڑا اے تے اتفاق کردا انہاں آکھیا جی اے تو مراد پھر سارے ہاشمی اہل بیت نے بولو بولو یہ تو مراد سارے ہاشمی اہل بیت نے جدو پتہ لگ گیا کہ حضور دا خون جڑا ہے حضور دا نسب جڑا ہے حضور دا خاندان جڑا ہے نبی دی ازواج جڑی ہے ہن گل دی ونڈ ہو گئی بھی کیڑے کیڑے اہل بیت نے اللہ فرماندا ہے لیذھب عنکم الرجس فرمایا تواڈے تو چاہندا ہے پلیتی نو دور کر دے گندگی نو دور کر دے غلاظت نو دور کر دے فرمایا ویطہرکم تطہیرا تے تانوں خوب ستھرا کر دے جی ویطہرکم تطہیرا اینو آیت تطہیر آکھیا جاندا ہے تطہیر ربانی دا اعلان آکھیا جاندا ہے انج کہہ لو کہ طہارت اہل بیت آکھیا جاندا ہے اس آیت نو چلو میں انج سمجھانا تو سجے کھبے ویکھنے لگ پے ہو میں انج سمجھانا وا بھئی اے اللہ نے اہل بیت دی منقبت قرآن وچ بیان کیتی ہے
اچھا پانی دا گلاس رکھیا جی اے اللہ نے قرآن اندر اچھا میرے تو پہلے بڑی خوبصورت سر دے وچ نعت نعت پیا پڑھدا سی یا منقبت پیا پڑھدا سی آواز آ رہی سی اوتھے میں میرے کناں وچ اے جیندیاں وی گلاں پیندیاں رہندیاں نے دیکھو جی سال بعد لکھاں روپیہ ربیع الاول وچ محرم وچ کوئی آٹے دی گتھی لے کے کسے نو دے دیو اے ویکھو نا جی نہ دھی دے کم نہ پتر دے کم کسے نو جہیز لے کے دے دیو اے دا ثواب کی ہے فرض ہے نفل ہے مستحب ہے واجب ہے کی ہے اے کتوں کٹ کے لے آئے ہو میں کہ میں تینوں دسنا کتوں کٹ کے لے آیا اگر جی مائیے ٹپے تے ٹولیاں تے قوم لا چھڈی کوئی علمی گلاں کریا کرو یا شہادت بیان کر دے نے لوکاں نو روا باہر چھڑ دے نے بولو اصلاح کر دے نا لوکاں نو بھی دوجے پنڈا جو آ کے بیٹھے ہو تانوں کئی پوچھن گے نا بھی ادھی راتی ڈاکو لوٹ لیندے چور لوٹ لیندے ایڈی دور گئے ہو کادے واسطے گئے ہو اے کتھے لکھیا ہے بھائی جی کتھے لکھیا سلا علی والے ہو میں کہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے جڑی اہل بیت دی شان بیان ہوئی ہے اے جڑی نبی دے گھر والیاں دی عزت بیان ہوئی ہے اے جڑی طہارت بیان ہوئی ہے اے جڑا رتبہ مقام کمال بیان ہویا ہے اینو دوجے لفظاں وچ کہندے نے منقبت ایک منقبت ہوے جڑی شہزاد بدر شاہ لکھدا ہے میں پڑھدا واں تسی سن دے ہو ایک منقبت ہوے جڑے علامہ صاحب ایتھے پڑھی تساں سنی ہوے گی ایک منقبت ہوے ایتھے تواڈے پنڈ دے لوگ پڑھدے نے سنتے نے ایک منقبت ہوے جڑی قرآن اندر رب نے بیان کیتی ہے بولو بولو ایک منقبت ہوے جڑی قرآن وچ رب نے بیان کیتی ہے ہن جدوں اے منقبت قرآن اندر بیان ہو گئی توجہ میرے ال توجہ جانا میرے ال ویکھیا جی اے جڑی ہن منقبت بیان ہوئی کیڑی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اس منقبت دے بیان ہو جان تو بعد آواز کٹ نہیں کرنی اس منقبت دے بیان ہو جان تو بعد ہن جیڑا بندہ پاویں سلا علی دا ہوے تے پاویں چنگ دا ہوے تے پاویں سرگوتے دا ہوے ہن جیڑا بندہ اے کرے گا نا بیان منقبت اہل بیت دی پاویں کرے اپنے لفظاں وچ پاویں کرے اپنے جملیاں دے وچ اے چونکہ اے منقبت اللہ بیان کیتی ہے اے بیان اللہ دا ہے اے کلام اللہ دا ہے اے بیان اللہ دا ہے اے کلام اللہ دا ہے اے بیان اللہ دا ہے اے کلام اللہ دا تساں سجے کھبے ویکھی جانا تے میں اگے گل نہیں ٹورنی اے بیان اللہ دا ہے اے کلام اللہ دا ہے نہ تیرے پنڈ دے کسے گورے دا نہ تیرے پنڈ دے کسے کالے دا نہ کسے عربی اجمی دا اے بیان اللہ دا ہے اے کلام اللہ دا ہے مطلب اے کہ ہن جیڑا بندہ اس آیت دے اترن تو بعد اپنی مسجد وچ کھلو کے یا گلی وچ کھلو کے اوئے نبی دے گھر والیاں دی شان بیان کرے گا او دا شان بیان کرنا اللہ دی سنت بن جائے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت اچھا پہلی گل سمجھ آ گئی میں کی آکھیا اے جیسی اللہ دی سنت ادا پہ کرنے بندے سارے توجہ چ نہیں بیٹھے ایک کنا دا چسکا ملے گا کوئی سوٹے نو ڈب بائیا میں پڑھاں گا پھر چس آئے گی اے جڑا کام کیتا پہلی گل اے اسی اللہ دی سنت ادا پہ کرنے ہاں بولو سنیو بولو لکھاں روپیہ خرچ کر دیو جا کے گھر دسنا ہے اسی اج رات جاگیے اللہ دی سنت ادا کیتی ہے بولو اللہ دی تساں بولنا نہیں تقریر اگے نہیں چلنی اسی اللہ دی سنت ادا کیتی اگلی گل سن ہن جدو اللہ دی سنت ادا کیتی علماء بیٹھے نے جیڑا بندہ اے اللہ دی ہن سنت ادا کرے گا مینوں اپنے ایمان نال دسیو فجر لے زہر لے عصر لے مغرب لے عشاء لے جدو الحمد شریف پڑھ کے کوئی سورت پڑھنے آ اپنے پنڈ دے مولوی صاحب نو پڑھی بھی اللہ والوں کوئی پابندی ہے لمیٹیشن ہے ریسٹرکشن ہے اے سورت پڑھنی ہے اے نہیں پڑھنی جتھوں مرضی پڑھو نا بولو بولو جتھوں جنہ یاد ہے جتھوں مرضی پڑھو دل کرے 2 سورتاں دل کرے 3 سورتاں کسی دا دل کرے مسجد نہ زیادہ دل لگے پورا سپارہ پڑھ لوے ٹھیک ہے نا جی ہن جیڑا بندہ اگر اہل بیت نال پیار کرنا نہ ہوے تے نماز وچ پڑھے الحمد شریف تو بعد فوری انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے ہوئی آیت جڑی اہل بیت دی شان بیان ہوئی ہے نبی دے گھر والیاں دا مقام بیان ہوئی ہن جدوں کوئی نماز وچ پڑھے گورا پڑھے کالا پڑھے عربی پڑھے اجمی پڑھے ایرانی افغانی سوڈانی افریقی پڑھے ایشیائی پڑھے تیرا سلا والی دا کوئی بندہ پڑھے قاری پڑھے حافظ پڑھے خطیب ادیب فصیح بلیغ محقق مدقق میں انج کہہ دینا یار غوث پڑھے کتب پڑھے ابدال پڑھے کلندر پڑھے وڈی پاک والا نمبردار پڑھے
بولو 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 میں تینوں ذرا گھما پھرا کے گل تے سمجھاواں نا دوسری گل میرے خطاب دی سمجھ پہلی گل سمجھ چاہیے پڑھنا سنت ہے دوسری گل جدوں جدوں کوئی نماز وچ پڑھے پاکستان وچ پڑھے یا ایران وچ پڑھے تے گورا پڑھے تے کالا پڑھے جیڑا مرضی پڑھے تے جتھے مرضی پڑھے تے جدوں مرضی پڑھے تے جدوں جدوں نماز وچ پڑھے گا جدوں جدوں نماز وچ پڑھے گا جدوں جدوں نماز وچ پڑھے گا جدوں ہی پڑھے گا یارو ایدا مطلب ہے کہ بے شک بندگی تے اللہ دی ہوئے گی بندگی تے اللہ دی ہوئے گی اے نماز بندگی تے اللہ دی ہوئے گی پر قسم رب دی نماز دے اندر اے نعرہ علی دا وجدا رہے گا ذکر حسین نعرہ حیدری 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 حسینیت حسینیت دو گلاں پلے پہ گئیاں سبق یاد ہو گیا میں ایک دونی دونی دو دونی چار انج تقریر کر کے جانی ہے میں تہاڈا ماحول ویکھ لیا سارا پہلی گل جڑا کام کیتا رب دی سنت ہے بولو جی سبق پڑھو اللہ دی ماشاءاللہ اے اللہ دی پہلا مسئلہ سمجھ آیا دوجا مسئلہ پھر سمجھا کے دوجا جملہ دو گلاں لے جائیں اللہ دی سنت پہ ادا کرنے بولو تے سنت انج ادا کری دی تین کے بندے ہاتھ چک دے پانچ انج سیر کر کے ہلا دیندے اچھی آکھو سبحان اللہ ایک بار پھر آکھو سبحان اللہ اللہ دی سنت دوجی گل یہ اسی کام وکھرا سال بعد نہیں کرتے اسی دنے 5 ویلے نماز بھی پڑھنے ہیں نمازاں دے وچ بھی محفل سجا کے پہ جانے ہیں ہن نہیں سارے آکھیا سبحان اللہ کئیاں سیر سٹ دتا مینوں شک پیندی تسی نماز نہیں پڑھدے علامہ صاحب مینوں شک پیندی بندے نماز نہیں پڑھدے جڑا میں انہوں آکھیا بھائی جی 5 ویلے دی نماز 5 ویلے دی نماز جدوں جدوں نماز پڑھدی ہے وچ نعرے علی دے وجدے نے ذکر حسین دے گل یاد ہے جدوں جدوں اسی انہاں چوں اسی نماز وچ بھی یاد کرنے ہیں سلام پھیر کے بھی علی آ رہے ہیں اسی نماز دے وچ بھی اچھا میں چونکہ اصلاح معاشرہ دے نال نال مضمون رکھنا تے میں شہادت بھی سنانی ہے بندے وچ جلدی اٹھ کے ٹرن لگ پیا کھڑا مولوی صاحب دوجے پاسے ٹر پے نے میں ہن ذرا تین نماز والے پاسے تھوڑا جا ہلے بیعت دی شان دے نال اٹیچ کر کے ذرا ایک گل کراں جے ہاتھ چوک کے سبحان اللہ کہ صدقے جاواں تاجدار کائنات امام الانبیاء تیرا تے میرا نبی شب معراج اس ویلے دولہا بن کے گیا میں معراج دا واقعہ نہیں بیان کرن لگا ہن میں ذرا تینوں ایک اور لمبا چکر لواواں میں آکھیا نا اللہ دی سنت ادا پہ کرنے آ ذکر دی بزم سجا کے دوجی گل میں باتاں نوں سمجھائیے اساں نماز دے اندر جدوں پڑھاں گے اسی علی دے نعرے مارنے آ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ صحابہ دے نعرے پہ وجدے نے تے آل دے نعرے پہ وجدے نے تیسری گل پہ سمجھانا امام الانبیاء تیرا تے میرا نبی جس ویلے شب اسراء دا دولہا بن کے لا مکان دی سیر واسطے گیا میرے نبی دے دائیں بائیں فرشتیاں دی بارات یار میرا نبی جنتی لباس پا کے جنتی جوڑا پا کے جنتی پگڑی رکھ کے جنتی پانی نال نہا دھو کے میرے آقا علیہ الصلوۃ والسلام جس ویلے شب اسراء دا دولہا بن کے نکلیا لوگوں تساں سمجھا ہوے گا میرے نبی نو اے مقام مل گیا یہ جنت دے پانی نال نہا کے نبی ٹر گئے نا بلکہ میرے نبی نے اسراء تے جنتی پانی نال جدوں نہایا غسل کیتا نا جنتی پانی نو معراج عطا فرمائی سبحان اللہ دے ٹیکس نہیں ہے پیسے دین والے بندے بیٹھے نے تساں صرف سبحان اللہ کھڑی ہے میرے نال وعدہ کر کے جانا ہے تساں اپنا کام کرنا ہے نہ اپنا کام کرنا ہے مینوں لاکھ روپیہ گڈی وچ رکھ کے دے دیں بدر شاہ دے دل نو ٹھنڈ نہیں پیندی جنہ چر تو ہاتھ کھڑا کر کے نبی دے دوتریاں تے سبحان اللہ نہیں کہہ دیندا میرے دل نو ٹھنڈ تاں پیندی ہے میرا چہرہ ادھر ہوے ادھر ہوے ادھر ہوے اپنے بہن دا ثبوت دے اجے میں اے ہوئی تے سمجھا کے ہٹیاں کہ نماز اندر نعرے مولا علی دے وجدے نے ذکر میرے پیر حسین دے سجدے نے اسی دن جب 5 ویلے ذکر کرن والے ہاں صدقے جاواں میرا نبی جنتی پانی نے مشرف فرمایا عروج بخشیا معراج بخشی میرے نبی نے جنتی لباس نو اپنا جسم اٹیچ کیتا اس جنتی لباس نو معراج بخشی میرے آقا نے جنتی پانی نال نہا کے اے جنتی او جڑا جنتی پگ نو سر تے رکھیا اس امامے نو میرے نبی نے معراج بخشی انہوں عروج بخشیا انہاں ساریاں نو عروج بخش کے میرا نبی امام الانبیاء شب اسراء دا دولہا بن کے جس ویلے عالم سماوات نو کراس کر کے جنات اللہ دیاں منزلاں طے کر کے فکانا کعبہ حسینی او ادنا دی منزل تے فائز ہو گئے جدوں 2 کٹھاں دا فاصلہ نہیں او ادنا بلکہ اے دے تو ہی تھوڑا رہ گیا یار دے ملاقات دا ویلا آ گیا محب تے محبوب دے ملن دا ویلا آ گیا طالب تے مطلوب دے ملن دا ویلا آ گیا کوئی عاشق تے معشوق دی ملاقات دا ویلا آ گیا
میں تھے کیوں نہ پڑھا تیرے ذوق واسطے محبوب دا میلا کیونکہ میں تیری نبض سے ہاتھ رکھی بیٹھا یہ میں نے پڑھنا ہی پینا گل سنان واسطے نال نال ایک ایک پوری پھکی دی دینی پینی تو سر ہل کے پڑھو گے ہاتھ چکو گے ذرا ماشاءاللہ محبوب دا میلا محبوب دا میلا محفل نو سجا رکھیا محفل نو سجا سجا بول بول کرن چلا محفل نو سجا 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 رکھیا دیا نے دا ویلا آنے دا ویلا محفل نو سجا رکھیا محفل نو سجا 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 رکھیا آنے دا ویلا آنے دا ویلا اکھاں مست کٹورے میرا ویکھ کے آکھو نا سبحان اللہ اکھاں مست کٹورے لے اکھاں مست کٹورے لے اکھاں مست کٹورے لے اے کجلا تاہدا کجلا تاہدا کجلا تاہدا زاگ دے ڈورے ہتھاں لہرا دیو ما زاگ دے ڈورے ما زاگ وچ بندے نا ماڑا جا ہاتھ تاں کر کے نا ماڑا اسے ویلے اینج وچ باواں ہونے ٹوٹ جانیاں نے اور رب دے بندے ہو جے باواں چکیاں ٹوٹ جاندیاں مولوی سارے ہتھاں تو اینج لجے ہی ہوندے کسے مولوی دا ہاتھ نہ نظر آندا تانوں ہاتھ چک دیا کرو کتھے لے جانے جے انہاں آکھنا ہے اوتھے اللہ دی بارگاہ تے اے چوریاں کردا سی انہاں آکھنا نہیں اے نبی دے نعرے لاندا سی ہاتھ بولن گے ہائے کجلا تاہدا کجلا ماسٹر کھولی یار کجلا تاہدا وحسن من کلم تر کتو عینی و اجمل ہاں اے ماسٹر وحسن من کلم تر کتو عینی و اجمل من کلم تل دل لسان وحسن من کلم لم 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 تر کتو عینی ریپیٹ دے ذرا لم تر کتو عینی تینوں پتر بٹنا دے اتے چڑھ کے بہنا بہنا میں نے پڑھا دے ذرا وَآسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ اللِّسَانُ وَآسَنُ بندے بیٹھے نے 100-150 تے پدر شاہ دے دوی ہتھی نہیں پئی ہوندے مینوں سمجھ نہیں ہوندی پڑھدا کی پیا ہے تساں رل کے پڑھدے کیوں نہیں میں تے اوناں چر جانا نہیں جنہ چر ذکر کرنا نہیں تے کرانا نہیں وَأَحْسَنُ مِنْ کَلَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ کَلَمْ تَلِدِ النِّسَاء اچھا یہ میں تاں پیا پڑھنا وچوں کھڑیاں ہو کے ایک بندے نے نعرہ مارنا پھر پتہ لگنا اے بندے کٹھے کیتے نے نعرے مارنا ہے تے چس نہیں ہوندی سالانہ محفل دا مزہ نہیں ہوندا وَأَحْسَنُ مِنْ کَلَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ کَلَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ مِنْ كُلِّ عيب من كل عيب كأنك قد خلقت كما تشاء محفل نو سجا رکھیو محفل نو سجا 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 رکھیو تے ہاتھ لڑا دیو محفل نو سجا رکھیو محفل نو سجا محفل نو سجا رکھیو تے آنے دا ویلا تے آنے دا
माशाअल्लाह माशाअल्लाह हुण मैनूं पता लग्या इन्ना जोर लाण तो बाद बई सिल्लां वाली अली मंगोवाल कलोनी वाले बैठे ने विच बंदे नूं जे नींद आई है अख झमकदे ने फिर थोड़ी जी खोल लैंदे ने रब दा नाम जे अखां खोलो पूरी तरह बदर शाह स्टेज दी जीनत बणिया खलोता है उलमा बैठे ने अखां खोलो पूरी तरह महफिल पाक नूं सुनो जेड़ा बंदियां दी अखां बंद ने उन्हां नूं पता लगदा पिया तुसां परेशान नहीं होना बाकी सारियां दी अखां खुलियां ने विच बंदे मैनूं नज़र पे आउंदे ने बंदे थोड़े जने इस वास्ते मैं कल्ले कल्ले बंदे नाल मुखातिब हां ते खतीब वो हुंदा जेड़ा मुखातिब हो के कैमरे फिट करके गल करदा है बोलो बोलो कैमरे फिट करके गल करदा है ते जेड़ा बंदा अखां बंद करके तकरीर करे मैं कदी खलो जाया करांगा कदी बह जाया करांगा पर तुसां जिन्ना चर खिताब होवे बस सुभान अल्लाह दी छल रवे जोर तुसां बड़ा लवाउंदे हो फिर सुभान अल्लाह आंदे हो बोलो फिर जाके गल याद है ना जदों यार दे मिलन दा टाइम आया बोलो बोलो यार दे मिलन दा टाइम आया अल्लाह फरमाया सोहणिया एक तू एक मैं हां तीजा होर कोई नहीं फकाना काबा कौसई नहीं हूं अदना दोहां गिट्ठां तो भी घट फासला रह गया महबूबा ये तेरी मेराज हो गई है हाय हाय जियो बोलो इमामुल अंबिया तेरा ते मेरा नबी जिस वेले रब्बे कायनात ने महबूब नूं मेराज बख्शी हुण जान लग्या रब्बे कायनात ने आख्या सोहणिया महबूबा अपने उम्मतियां वास्ते भी एक मेराज ले जा उच्ची आखो ना सुभान अल्लाह ओ पक्के नमाजियो बोलो अल्लाह आख्या अपने उम्मतियां वास्ते भी एक तोहफा ले जा हुण तेरे ज़हन च रब्बे कायनात अपने यार नूं जन्नत चों अंबां दीयां पेटियां दे देंदा खजूरां दे देंदा अंगूर दे देंदा इत्थे ते मज़ा भज जांदा क़यामत तक वास्ते ना किसी नूं दिहाड़ियां करनियां पैंदियां ना मजदूरियां करनियां पैंदियां मिल्लां फैक्ट्रियां विच जाना ना पैंदा मुकणियां ही नहीं सी ना मुकदी ना जान छुड़दी रब्बे कायनात फरमाया सलात मेराजुल मोमिन वाला तोहफा कमली वाला बोली तेरी क्योंकि नबी आख्या सलात मेराजुल मोमिन नमाज मोमिन दी मेराज तोहफा लैके आ गए जिस वेले असां ते नमाज पढ़दे कोई नहीं पर रब तोहफा दे के भेजिया आख्या नमाज़ां 5 पढ़नियां ने ए मोमिन दी मेराज हो जाएगी मैं क्या मौला ये ते बड़ा सौखा जा काम है रब्बे कायनात आख्या सौखा काम कोई नहीं इंज 4 छट्टे मारे मस्जिद नमाज पढ़ने वास्ते आ गए एडा सौखा काम कोई नहीं मौला किवें फरमाया दियां शर्तां पूरियां करनियां ने पहले ते नहाना धोना है बू ना आवे तहारत पूरी होवे माशाअल्लाह पहले तहारत होवे नहाना धोना है मिसवाक करनी मुंह चो बदबू ना आवे जिस्म चो पसीने की बू ना आवे पूरी तरह नहा धो के पसीना कट के बदबू दूर करके फिर तू पहली शर्त तहारत वाली तेरी पूरी होगी तो नमाज के काबिल होगा बोलो बोलो फिर तू वो जेड़ा रब ये नहीं चाहता भी एक नमाजी के मुँह विचों दूसरे नूं बदबू जाए इन्नी तकलीफ होवे अपने ईमान नाल दसिया जे वो रब कदी गवारा करदा भी भरा भैणां दे मरब्बे ज़मीनां खा जाण ते डकार ना पाण ते गवांढी गवांढियां नूं तकलीफां देण ते रिश्तेदार रिश्तेदारां नूं तकलीफां देण ते एडा गवारा नहीं करदा नमाजी दे कोल खलोता होवे ते मुँह विचों बदबू आवे तहारत पहली शर्त रखी तहारत बोलो इस तो बाद मैं जिक्र अहले बैत वाली प्यार ना ये भी जिक्र अहले बैत के नाल मैं नथी करके तेनों गल पिया सुनाना पहली गल सुनाई अल्लाह की सुन्नत पे अदा करने दूजी गल सुनाई है तेनों समझाइए कि नमाज अंदर अली ज़ादियां दे नारे मारने तीजी गल ये रब्बे कायनात ने जिस वेले नमाज अंदर अहले बैत का जिक्र रखा ते 5 वेले नमाज दे के तेरी मेरी मेराज नमाज रखी ਉਹਦੇ वास्ते जरूरी है पहली तहारत दूजा सितरे औरत जिस्म नूं ढांपना है जड़ियां असी पतलूना पा के नमाज़ां पढ़ने जिस्म दा नशेबो फराज जाहिर हुंदा है इहो जिहियां नमाज़ां रब कबूल नहीं करदा क्योंकि तहारत तो बाद सितरे औरत जिस्म दा ढांपना इस्तकबाले किबला मुंह काबे अल होवे उस तो बाद नमाज दा वेला होवे वक्त भी होवे उस तो बाद नियत भी पूरी होवे फिर तकबीरे तहरीमा ये जदों 6 शर्तां पूरियां हो जाण बंदा नमाज लई मुकम्मल होके खलो जांदा है रब्बे कायनात ने ये जदों 6 शर्तां दित्तियां हुण नमाज वास्ते बंदा जिस वेले खलो गया है हुक्म आया ओए लोगो ये शर्तां पूरियां करके जेड़ा जेड़ा बंदा सिर सजदे विच रखेगा रब्बे कायनात फरमांदा है इंसानियत दी मेराज हो जाएगी इंसानियत दी मेराज हो जाएगी मैं क्या मालिक का समझ नहीं आई कि में मेराज हो जाएगी नमाज अंदर पढ़ने की या फिर सजदा नमाज बंदगी के अंदर या फिर अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आले मुहम्मद बोलो ना
نماز کی ہے یا پوری نماز دی معراج سجدے وچ تے یا پھر درود ابراہیمی ہے کچھ مولویاں علماء نو درود ابراہیمی چھڑ دی نماز ہو جائے گی نہیں ہوندی میں کہا جی نماز کیویں معراج ہے ہن سبحان اللہ کی میں کہا نماز ایویں معراج ہے جدوں نماز سر سجدے وچ رکھے گا تیرے سجدے تے نبی دی یاد تے درود تے سلام دی مہر لگدی ہے ہوئی تے نماز ہے ہوئی تے تیری معراج نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اچھا میں شہادت بیان کرنی ہے گلاں تین سمجھا لیاں ہن جڑے بندے محفل وچ بیٹھے ہو وعدہ کر کے جاؤ بھی جدوں ٹائم نہیں لگے 5 ویلے دی نماز پڑھیا کریں گے ماشاءاللہ وچ بندے کہندے جھوٹ گل وعدہ نہ کرو یار ہاتھ چک دو نیت کر لو چک ماشاءاللہ نیت کرو بھی 5 ویلے دی اسی نماز ہے کیونکہ میرے پیر حسین نے سر سجدے وچ دتا ہے اسی حسینی بیٹھے اسی پکے نمازی بیٹھے ہاتھ چکو ماشاءاللہ بھائی پتہ لگے اسی حسینی بیٹھے ہاں حسین اسی جن سر سجدے وچ دتا سی بولو حسین کیونکہ جی دیکھو نا لوکی کہندے نے پیر حسین مجبور سی بے بس سی لاچار سی مجبور سی میں کہا نہیں منبع ولایت دا پتر سی وہ کسے دی ضرورت سی پانی بند کر دیندا میرا پیر حسین اگر ٹھڈا مار دیندا تے کربلا دی تھلے والی تہ چوں پانی باہر آ جائے منبع ولایت میں ادھر تے خطاب کرنا سی پورا لیکن ایتھے آ کچھ گفتگو سنی میں کہ کچھ نمازی بنا جاواں میں اپنا موضوع دا رخ بدل لواں بولو اپنی موضوع دا مینوں پچھلے دن ایک بندے آکھیا نقشہ جی میلاد پڑھدے ہو چلے جاندے ہو معراج پڑھدے ہو چلے جاندے ہو سنی غوث پاک دے واقعات پڑھدے ہو چلے جاندے ہو انہاں نمازی کنے بنانا میں کہا تقریر انج دی ہونی چاہیے دی ذکر جیدہ بھی ہوئے وچ نال اصلاح معاشرہ بھی ہوئے اوکے جی پانی نہیں آیا بے باسی میں کہا پانی نہیں آیا بے باس نہیں سی منبع ولایت دا پتر سی سارے ولی تے مولا علی دے قدماں چوں نکلے نے میں او دے واسطے ایک نواں کلام لکھیا جے ذوق ہوے تے پڑھ لئیے پھر جنت دا شہزادہ آواز کھولی یار ماسٹر تیری جنت دا شہزادہ نواں کلام بالکل 3-4 جگہ تے پڑھیا ڈیرہ اسماعیل خان پڑھیا خوشاب پڑھیا فیصل آباد پڑھیا تے تیرے کول پڑھن لگا کلام شاعر بزبان شاعر جنت دا شہزادہ ہر کوئی صدا کرتا ہے جنت دا شہزادہ ہر کوئی صدا کرتا ہے جنت دا شہزادہ ماسٹر کھولی ہے میرا نا زور لگتا پہ جتے پہلے پڑھتا تھا ہاں جنت دا شہزادہ ہر کوئی صدا کرتا ہے لب چم لما ہونے یار دے لب چم لما میں حسین دے میں حسین دے لب چم لما میں حسین دے پانی میں دعا کر لب چم لما میں حسین دے لب چم لما میں حسین دے میں حسین دے لب چم لما میں حسین پڑھو مزہ نہیں آ رہا ہاتھاں نو لہرا دو لب چم لما میں حسین دے پانی بھی دعا کرتا ہے لب چم لما میں حسین دے پانی دعا کرتا ہے غربت دی اخیر آوے غربت دی اخیر آوے شالا سامنے شبیر آوے شالا سامنے شبیر آوے ہونٹانوں میں لگ جا ہونٹانوں میں لگ جا ہونٹانوں میں لگ جا پانی بھی ندا کرتا ہے ہونٹانوں میں لگ جا ہونٹانوں میں لگ جا پانی بھی ندا کرتا ہے لب چم لما میں حسین
لب چم لواں میں حسین دے پانی وسدا کردا لب چم کوثر دا وزیر کوثر دا وزیر ہووے پانی کربل دا یسیر ہووے دسو یار کوثر دا وزیر ہووے پانی کربل دا یسیر ہووے پانی کربل دا یسیر ہووے خوشبو نویا پھلا تا خوشبو نویا پھلا تا خوشبو نویا پھلا تا پلا کان جدا کردا ہے خوشبو نویا پھلا تا خوشبو نویا پھلا تا پلا کان جدا کردا ہے لب چم لواں یار دے محبت سفیر ہووے لوگ کی کہندے نا باغی سی میرے ایک لفظ خطاب چھپیا میں شیراں دا حسن نہیں خراب کرنا چاہتا یہ تے پورا خطاب ہو سکتا ہے کلام میں آپ لکھیا محبت سفیر ہووے صحابہ دا مشیر ہووے صحابہ دا مشیر ہووے اے صفت و ثنایا لے دے صفت و ثنایا لے دے میں ورگا گدا کردا ہے نہیں کتھے بہر علی کتھے تیری ثنا گستاخ کھیاں کتھے جالڑیاں اے صفت و ثنایا لے دے صفت و ثنایا نعرہ صفت و ثنایا لے دے صفت و ثنایا لے دے میں ورگا گدا کردا ہے لب چم لواں میں حسین دے لب چم لواں میں حسین دے میں حسین دے لب چم لواں ہن یار دے پانی میں دعا اچھا حاصل کلام شعر ہے میں چونکہ جتنے بھی پڑھا میں نے فرمائش بھی ہوئی ایسے سال چونکہ نوائی کلام ہے میں کہا ذرا لطف لے لئیے وچ بندیاں دی نبض ہاتھ رکھ کے میں چاہتا تھا نان سٹاپ شہادت شروع کر دیا لیکن وہ تو پڑھنی ہے میں کہا ذرا تھوڑا جا عقیدہ بھی پکا کر لیے اعمال بھی پکے کر لیے اچھا نماز و قبول ہے جڑی محبت اہل بیت وچ ہوے سجدہ محبتی دا بیڑا ترس محبتی دا سجدہ محبتی دا بیڑا ترس محبتی دا بیڑا ترس محبتی دا ویکھو کون قضا کر دے کون ادا کر دے ویکھو کون قضا ہتھاں لہرا دے نوازیا ویکھو کون قضا کر دے کون قضا کر دے کون قضا کر دے کون ادا کر دے رب چم لواں ہن یار دے پانی میں دعا آل دا وارث وے سونا بدر دی ٹھار سی وے سونا بدر دی ٹھار سے وے وکھو وکھرے زمانے دے وکھرے زمانے دے وکھرے زمانے دے رنگ جدا کر دے وکھرے زمانے دے رنگ خدا کر دے لب چم لواں ہن یار دے لب چم لواں میں حسین دے میں حسین دے لب چم لواں میں حسین دے پانی میں دعا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت
نعرہ لوا دے مولوی ساہ نہ لے لے کے ایک باری پھر نعرہ لوا اٹھ کے کھڑے ہو کے میرا تو خیال ہے پونا گھنٹہ تقریر ہوگی بس نہ کر دیئے شہادت سننی ہے پھر کہتے سننی ہاتھ کھڑے کرو ویسے موضوع بڑا چنگا ہے اتنے جاری رکھیے کہ شہادت پڑھ لیے جمہوریت ہے نا ویسے بولو شہادت پڑھ لیے کہ اصلاح تھوڑی جی اور کر لیے پکے نمازی بنا لیے حضرات جی بکار ایٹی شان والا میرا پیر حسین کربلا دے میدان جنگ اندر امام جس ویلے تیار ہوئے نا امام علی اکبر شہید ہو گئے امام علی اصغر شہید ہو گئے اون شہید ہو گئے محمد شہید ہو گئے ایک امام زین العابدین رہ گئے ایک میرا پیر رہ گیا خیمیاں دندر امام پاک جس ویلے جلوہ کرنے شہزادے سارے شہید ہو گئے امام زین العابدین خیمیاں دے اندر نے امام پاک نے امام زین العابدین اپنے بیٹے نو شہزادے نو نصیحتاں کیتیاں سیدہ زینب ہمشیرہ نو نصیحت کیتی باقی جتنیاں بیاں نے ساریاں نو نصیحتاں کیتیاں امام پاک ننی جی شہزادی سیدہ سکینہ نو اپنے سینے نال لایا میرے امام نے پیار کیتا امام پیار کرن تو بعد جس ویلے خیمیاں چوں نکلن لگے فرمایا سیدہ زینب میرا امتحان ختم ہو گیا ہے تیرا امتحان شروع ہونے والا ہے شہادت پڑھانی آواز کھول دے تیرا امتحان شروع ہونے والا ہے اپنی ناموز دا خیال رکھنا ہے عزت دا خیال رکھنا ہے پردے دا خیال رکھنا ہے پردہ دار بیبیاں نو واپس مدینے لے کے جانا ہے بی بی حسین دی بہن علی دی شہزادی صبر کرنا ہے صبر دا اے مظاہرہ کرنا ہے سیدہ نو میرے امام نے جس ویلے یہ نصیحتاں کر لیاں امام گھوڑے تے سوار ہون لگے میں کہہ دینا یار امام پاک نے سارے شہزادے نو سوار کیتا ہے علی اکبر نو سوار کیتا علی اصغر نو سوار کیتا اور محمد نو سوار کیتا علی اصغر نو میرا امام خود اپنے ہتھاں تے اٹھا کے لے کے گئے میرا مطلب ہے بے امام سارے نو لے کے گئے واپس لے کے آئے کسے نو سوار کیتا کسے دی لاش جسد اقدس نو لے کے آئے جس ویلے میرے امام دا ویلا آ گیا گھوڑے تے سوار ہون والا امام زین العابدین بیمار نے نکاحت کمزوری ہے اٹھ نہیں سکتے دن دے ترے آئے سیدی ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود جانا دتیاں اے نغازی شیر جوانا امام علی مقام جس ویلے گھوڑے دے قریب آ گئے اپنی سواری دے قریب آ گئے اوے جدوں میرا نبی نو ہویا اوے جبریل براق تھمایا جدوں علی والخیبر چلے تے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا اوے واگاں پکڑن والا جدوں وار حسین دایا اے پکڑے لوگا میں گھوڑے دی بی بی آکھے لے وے چڑھے امڑی دیا جایا امام پاک جس ویلے گھوڑے تے سوار ہو گئے شہزادہ میرا امام علی دا پتر گھوڑے تے سوار ہو گئے جدوں خیمیاں چوں باہر آئے گئے میرے امام جس ویلے گھوڑے نو اڈی ماری گھوڑا چلن دا نام نہیں پیا لیندا میرے امام دی ننی جی دی سیدہ سکینہ اے گھوڑے دے بالکل قریب آ جاندیاں نے گھوڑے نو مخاطب ہو کے پیاں فرماندیاں نے وے گھوڑیا ٹھہر جاؤ تینوں ایڈی جلدی کا دیے وے تو علی اکبر نو لے کے گیوں واپس نہیں آیو علی اصغر نو لے کے گیوں واپس نہیں آیو وے اون نو لے کے گیوں واپس نہیں آیو وے محمد نو لے کے گیوں واپس نہیں آیو عباس چاچو گیا واپس نہیں آیو وے ٹھہر جاؤ میرے بابل نو لے کے چلے آویں مینوں پتہ ہے تو مڑ کے واپس نہیں آنا مینوں اپنے باپ دا چہرہ رج رج کے ویکھ لین دے وے گھوڑیا ٹھہر جاؤ امام دی تی ننی جی شہزادی اے سیدہ سکینہ جس ویلے گلاں پئی کردی ہے امام گھوڑے نو اڈی مار دے نے گھوڑا چلن دا نا نہیں پیا لیندا امام دے کناں تک ننیاں سسکیاں دی آواز آئی امام نے گھوڑے تو نیچے چھلانگ لگا دیتی سیدہ سکینہ نو اپنے سینے نال لاؤ شہزادی حسین دی
دھی میں صبر کر شہزادی صبر کر حسین دی دھی صبر دا دامن تے پہلے بھی نہیں چھوڑ دی امام نے سیدہ نو سینے نہ لایا جدو سیدہ نو سینے نہ لایا میرے امام نے پیار کیتا ہے سیدہ نو پیار کیتا ہے سیدہ نو پیار کیتا ہے سیدہ نو محبت کیتی ہے میرے امام فرمایا شہزادی صبر کر سیدہ سکینہ روندیاں نے پیاں نالے اپنے بابل دے سینے لگدیاں نے پیاں ابو جی جدو تسی شہید ہو جاؤ گے سکینہ بابل کنو کہہ کے پکارے گی سکینہ بابل بابل کنو آکھے گی ابو جی سکینہ یتیم ہو جائے گی سکینہ روے گی کہ دے سینے تے سر رکھ کے سکینہ روے گی کہ دے سر تے رکھ کہ دے سینے تے سر رکھ کے سکینہ سویا کرے گی میرے امام جس ویلے شہزادی دیاں گلاں سن دے نے امام رو پے فرمایا شہزادی دیے سیدہ سکینہ حوض کوثر تے ملاقاتاں ہون گیاں امام نے آواز دیتی خیمیاں وچوں سیدہ زینب پردہ دار بی بی آ گئی پردہ نشین بی بی آ گئی فرمایا سیدہ زینب میں کہہ کے آیا سا میری ننی جی تھی ہے ایدہ خیال رکھیا جے اے روندی نہ پھرے ایدہ خیال رکھیا جے اے روندی نہ پھرے اے باپ دی آگوش جے کھیل دیوے اے شہزادی دا خیال رکھیا جے سیدہ زینب رو پیاں عرض کی دیوے ویرنے قیامت صغرا دا عالم بپائے صبح تو لے کے جمعہ دا ویلایو چلے آبے شہزادے شہید ہو کے آ رہے نے پتہ نہیں چلے آؤ کتے باپ دی محبت شہزادی باہر نکل آئیے ننی جیتی ہے میرے امام دی سیدہ جدو روندی ہے پئی میرے امام فرمایا سیدہ زینبی میری ہمشیرہ اس میری بچی نو لے جایا جائے اپنے بچیاں نال پیار کرنے والے ہو اپنے شہزادیاں نال پیار کرنے والے ہو ننیاں تیاں نال محبت کرنے والے ہو باپ جدو گھر آندا ہے ننیاں تیاں پیراں وچ جتیاں پواندیاں نے یہ داڑھی سوار دیاں نے کپڑے پوج دیاں نے باپ نال پیار کر دیاں نے تیاں دروازے کھول دیاں نے باپ دے سرانے پیندیاں نے پینٹی پیندیاں نے میرے امام دی ننی جی تھی جدو آخری واری اپنے بابل دے یہ جدو گلے لگ کے ملدی ہوئے گی لگتا ہے قیامت صغرا دا عالم بپائے ہوئے گا امام فرمایا ہمشیرہ زینبی میری شہزادی نو جلدی لے کے خیمے اندر ٹر جاؤ سیدہ نے ننی شہزادی دا ہاتھ پکڑے آئے وہ تصورات دی دنیا اندر تخجلات دی دنیا اندر گم ہو کے ویکھتے سی میں نے انج لگتا ہے شہزادی پیچھے پاپل کر دی ہاتھ کر دی ہوے گی امام شہزادی ول ویکھدا ہوے گا شہزادی کہندی ہوے گی پھپھی ٹھہر جاؤ مینوں اپنے باپ دا چہرہ ویکھ لین دے اپنے باپ دا چہرہ ویکھ لین دے جس ویلے سیدہ زینب لے کے سیدہ سکینہ نو خیمے اندر ٹر گئیاں امام جس ویلے یار گھوڑے تے سوار ہو کے ٹرے نا جڑا رستہ مدینے ہویا ہوندا ہے گرد و غبار اڑدی نظر آئی امام ذرا رک گئے نے ویکھن واسطے لگدا ہے مدینے امداد آ گئی ہے مدینے امداد آ گئی ہے امام رک گئے ایک ٹاچی سوار خرامہ میرے امام دے قریب آ جاندا ہے آ کے کہندا ہے سونیا حسین نو ملنا ہے فرمایا میں حسین ہاں حسین ابن علی ہاں انہیں آکھیا سونیا میں بی بی سغرا دا قاصد ہوں میں خط لے کے آیا ہوں سلام آکھ دیے تہاڈی تی میں اکبر دا قاصد میں سغرا دا قاصد حضرتی یہ شہر مدینے ہو آیا جس بچی نو چھڈ آیا سے اس دا خط میں لے آیا میرے امام نے خط پڑھیا اکھاں نال لایا چومیا امام نال روندے نے پے نال خط پڑھتے نے پہ جدی ترجمانی انج کر دینا نہ اکبری آیا تے نہ اصغر آیا تے نہ آئی اے پین سکینہ باج پھراواں سنجا لگدا اج مینوں شہر مدینہ حضرات جی وقار میرے امام جس ویلے خط پڑھتے نے جاندے نالے روندے نے جاندے نالے سیدہ دا خط پڑھدیاں امام روندے نے نالے پڑھتے نے جاندے پر میں ڈاچی سوارا خط واپس لے جا میری دھی نو جا کے
میرا پیغام دے دیں سیدہ جس علی اکبر دا انتظار پہ کرنی ہے وہ علی اکبر شہید ہو گیا بے علی اصغر واسطے ننے ننے کپڑے سی کے رکھے نہیں وہ اصغر شہید ہو گیا بے آن شہید ہو گئی محمد شہید ہو گئی عباس شہید ہو گئی ان شہزادے تینوں نہیں ملنا نصیب ہوئے گا یہ تیرے باپ بھی چند لمحیاں دا میبان ہے بس حوض کوثر دے جام پیاں گے اتھے ملاقاتیں ہون گیاں میرے امام پاک نے جس ویلے خط پڑھیا خط پڑھ کے امام علی اکبر دی اے لاش تے آ جاندے نے جسم دے ٹکڑیاں تے آ جاندے نے آ کے خط سناندے نے نالے روندے نے پہ لے اکبر اے خط سغرا دا اے تینوں یاد کریں دی اوے اج بھی آس ملن دی رکھ دی اے تیڈا پتہ پوچھے دی راندی اے دے جواب وے سغرا دیا ویرا حضرات عزیز وقار بس میرے امام پاک جس ویلے گھوڑے تے سوار ہو کے میدان جنگ اندر ٹر جاندے نے ظالمان نے میرے امام نو گھیرے وچ لے لیا وے ایک ظالم دا تیر آیا میرے امام دی پیشانی وچ پیوست ہو جاندا وے ایک پرچھا آیا امام دے سینے وچ پیوست ہو جاندا ہے امام لڑکھڑا کے زمین کربلا تے آ جاندے نے میرے امام پاک دے سینے تے آ کے جدوں شمرا کے پے جاندا ہے فرمایا کیڑا ویلا ہے اکھے جمعے دیاں اذاناں پیاں ہوندیاں نے جمعے دی نماز دا ویلا امام فرمایا مینوں نماز پڑھ لین دے مینوں نماز پڑھ لین دے کہندا موت کولوں پیا ڈرنا چند کڑیاں نکل جاؤں اس واسطے امام فرمایا نہیں نہیں یہ شیوائے حق ہے مشہور ہمارا سر دینا عبادت میں ہے دستور ہمارا میرے امام نے جس ویلے شمر سینے تو اتریا بے میرے امام نے سر سجدے وچ رکھ دیتا شمر دا خنجر آیا امام دی گردن تو پار ہو جاندا ہے میرا امام شہید ہو جاندہ ہے آگوش مصطفیٰ بچ کھیلن والا میرا پیر راکب دوش مصطفیٰ بچ جنت نوجوانہ دا سردار سیدہ زہرا دی گودی بچ کھیلن والا جدو شہزادہ دنیا تو چلا گیا امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون یارو خالی کوڑا اپنا سر ہلاندہ جلاندہ خیمہ وال ٹریا سیدہ زینب دی نظر پہ گئی خالی گھوڑا ویکھیا رو کے پوچھ دیا نے وے گھوڑیا میرے ویر دی خیر ہوے میرے ویر نو لے کے گیا سے وے شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینو تے کھیتی علی کی کٹ گئی اے پستی اجڑ گئی کربلا میں زینبی اے حسین سے بچھڑ گئی امام پاک دا جس ویلے گھوڑا یار طرف دا خیمیاں دے دروازے تے پہنچ جاندا ہے امام دی سیدہ زینب ہمشیرہ نے گھوڑے وال ویکھیا مینوں انج لگیا ترجمانی کر دینا یار اے خالی گھوڑا ویکھ کے بی بی اے رو رو کر دی زاری ویر میرے نو کتھے چھڑ آیا ویر میرے نو اے کتھے چھڑ آیا اے دس حقیقت ساری تے کس نے خنجر چلایا تے کس نے مائک دی گین کھولی یار کس نے خنجر چلایا تے کس نے ماریا تھاڑا کی کر پھر زمین تے ڈگا اوے عرش عظیم دا تارا کی کر پھر زمین تے ڈگا اوے عرش عظیم دا تارا خالی گھوڑا ویکھ کے سیدہ روندیاں نے تڑپ دیاں نے سسک دیاں نے بلک دیاں نے پیاں میرے امام جس ویلے امام شہید ہو گئے رات دا ویلا آ گیا امام پاک دا لاشاں اور باقی جتنے بھی لاشیں نے سادات اکٹھے کر لے گئے سیدہ زینب لاشاں تے جس ویلے پیرا پیاں دیندیاں نے لاشاں تے پیرا پیاں دیندیاں نے رات دا ویلا ہو گیا سیدہ سکینہ روندیاں ابو جی کردیاں اپنے باپ دا سینہ لبدیاں نے پیاں جنہاں نو سینہ
نہیں پیا لبدا جس سینہ لبدیاں باپ دے سینے تے سر رکھ کے میرے امام دی ننی جی تی سیدہ سکینہ سو گئی ہے سیدہ زینب نے کچھ دیر تو بعد ویکھیا سیدہ سکینہ باپ دے سینے تے سر رکھ کے لیٹی ہوئی ہے امام دی ہمشیرہ سیدہ زینب نے پوچھیا اے میری بھتیجی سکینہ تینوں کیویں پتہ لگیا اے سینہ تیرے باپ دا ہے چہرہ تے نال نہیں سی سیدہ سکینہ رو پیاں آپ کہن لگیاں پھوپھی میں بابل کردی سا پئی میں باپ نو آوازاں دیندی سا پئی اچانک مینوں اپنے باپ دے جسم وچوں آواز آئی آ میری تھی سیدہ سکینہ آ میرے سینے نہ لگ جاؤ تیرے باپ دا سینہ موجود ہے لوگو اللہ دا قرآن آخدا بل احیاء ولکن لا تشعرون اے شہید زندہ نے تساں شعور نہیں رکھ دے اے شہید زندہ نے تساں شعور نہیں رکھ دے میرا امام پاک دے سینے نال سر رکھ کے سیدہ سکینہ جدوں روندیاں نے پئیاں روندیاں سو گئیاں اکھ کھلی سیدہ زینب نے پوچھیا اے سکینہ سینے تے سر رکھ کے لیٹی ہے کیویں پتہ لگیا کہندیاں نے میں روندی سا پئی اے تیراں نال سینہ ونیا سی پیو میں روندیاں آکھیا ابا جی اج سکینہ نو چین نہیں پیا آوندا تیراں نال سینہ ونیا ہویا ہے میں سر کتھے رکھاں بس اکھ لگ گئی جدو اکھ لگ گئی میرے خواب اندر ابو جی آ گئے نے میں گلاں کردی سا پئی بس تساں مینوں جگا دتا وے سیدہ رو پئی رات گزر گئی جدو صبح دا ویلا ہویا لوگوں خیمیاں نو اگاں لا دتیاں گئیاں راوی ابن قیس دسدا ہے جس ویلے میں اتھوں لنگیا ایک ننی جی بچی سی جدے کپڑیاں نو اگ لگی ہوئی سی میں آواز دتی شہزادی ٹھہر جاؤ کپڑیاں نال لگی ہوئی اگ بجھا دیواں شہزادی تڑپ کے بولی پیچھے ہو جاؤ میں حسین دی تھی سیدہ سکینہ میں حسین دی تھی سیدہ سکینہ حضرات زیوکار سیدہ سکینہ جسم دے کپڑیاں نو اگ لگی ہوئی ہے خیمیاں نو اگ لگ گئی سیدزادیاں ایک خیمے چوں نکل دیاں نے دوجے خیمیاں وچ ٹر جاندیاں نے ابن قیس کہندا میں ویکھیا ایک بی بی اپنے کندھیاں تے ایک نوجوان نو لے کے آندی سی پئی او کون سی امام زین العابدین بیمار سن بخار سی نکاہت سی کمزوری سی امام زین العابدین جس ویلے لے کے کندھیاں تے اے بی بی باہر آ جاندی ہے ایک خیمے نو اگ لگ جاندی ہے دوجے خیمے نو اگ لگ جاندی ہے تیجے خیمے اندر حضرات زیوکار وقت گزردا گیا نیزے دی نوک تے امام دا سر اقدس ٹنگ دتا گیا جس ویلے قافلہ مظلوماں دا ٹر پیا ہے اگے نیزے دی نوک تے امام دا سر اقدس ٹنگیا ہوئے امام زین العابدین ہاتھ کڑیاں نے پیراں وچ بیڑیاں نے ہتھاں وچ ہاتھ کڑیاں نے اگے پیدل چلا دتا گیا اوے تین دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں اوے نا غازی شیر جوانا اگے امام زین العابدین نے یار خیر جس ویلے قافلہ ٹر پیندا سیدہ زینب اور سیدہ سکینہ اور بیبیاں سیدزادیاں ساریاں جس ویلے یار گھوڑیاں تے سوار کر دتیاں گیاں بڑی جلدی نال بات بیان کر دینا اج قیدی بن کے بی بی زینبی اوے ول شام دے چلی کمب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی اوے ملک جناں تھی شرما کر دے اوے فرشتے جناں تھی شرما کر دے تے رب کردا وڈیائیاں اج قیدی بن کے شام نو چلیاں اے پاک نبی دیاں جائیاں حضرات زیوکار جدو قافلہ چل پیندا ہے چلدیاں موصل دے قریب قافلہ پہنچے جدو قافلہ پہنچے ایک ضعیف جا آدمی ایک بڑھڑا جا بندہ ضعیف آدمی امام زین العابدین دے نظر پہ جاندی ہے اے لٹیا ہے قافلہ ہن یزید دے دربار ال پیا جاندا ہے براستہ کوفہ ٹریا جاندا ہے جدو امام زین العابدین دے نظر پہ جاندی ہے کہندا زین العابدین رووی نہ
تڑپی نہ پریشان نہ ہوویں کوئی گل نہیں یوسف علیہ السلام بھی ایک قیدی ہوئے سن تو قید ہویا تے کی ہویا امام زین العابدین رو پیندے نے رو پیندے فرمایا بابا جی میرے قید ہون وچ تے یوسف دے قید ہون وچ نبی دے قید ہونے تے اے بڑا فرق ہے اے قید یوسف دی تے قید عابد دی اے دے وچ فرق ہزاراں اے یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں سید جس ویلے رو پہ فرمایا پردہ دار بیبیاں میرے نال نے میرے تے یوسف نبی دے قید ہونے چ بڑا فرق ہے قافلہ ٹردا جاندا قافلہ ٹردا جاندا جدوں کوفے دے دربار چ پہنچ جاندا یار تین دن میرے امام دا سر اقدس کوفے دے دروازے تے ٹنگ دتا گیا عبید اللہ ابن زیاد نے میرے امام دے سر اقدس دے اوتے آپ دے لباں تے چھڑی مارنی شروع کر دیتی جدوں چھڑی مار کے نالے مخاطب ہو کے گل پیا کر دے حضرت زید بن ارقم میرے نبی دا صحابی اوتے موجود ہے فرمایا ہوئے ہاتھ ٹوٹ جان تیرے میرے پیر دے لباں تے چھڑی مارن والے میں انہاں اکھاں نال زید بن ارقم کہندے ویکھیا اے میرا مصطفیٰ انہاں لباں نوں چھوندے سن انہاں لباں نوں چومدے سن لوابے دہن چٹایا کردے سن تیرے ہاتھ ٹوٹ جان کہن لگا تو صحابی رسول نہ ہوندا تینوں ہنے قتل کر دتا جاندا فرمایا صحابیت دا مقام تینوں بڑا یاد ہے تینوں اے پتہ نہیں ہے آل رسول دا کی مقام ہے تینوں یہ پتہ نہیں ہے آل رسول دا کی مقام ہے یہ صحابی ہے تے حسین بھی تے صحابی ہے نالے آل رسول ہے زید بن ارقم نے جدو گل کیتی نا یار پھر تھوڑی دیر گزری جدو عبید اللہ ابن زیاد دے دربار وچوں ایک قافلہ لٹیا یا واپس جدو نکلیا دمشق وال جان لگا وے رستے وچ ایک مقام آیا ایک بڑا جا بندہ قافلے دے قریب آ جاندا ہے قافلے دے قریب آ جاندا ہے بلکہ ایک بی بی آ گئی ضعیفہ آ گئی اماں آ گئی لاٹھی ٹیک دیاں میرے امام دے قافلے دے قریب آندی ہے میں توجہ جانا میں واپسی بیان پیا کرنا جدو لٹیا ہے قافلہ سارے شہید ہو گئے علی اکبر شہید ہو گئے علی اصغر شہید ہو گئے اور محمد شہید ہو گئے عباس شہید ہو گئے ساریاں دیاں شہادتاں تو بعد جدو نیزے دی نوک تے میرے پیر دا سر اقدس لٹ گیا ہے جدو یہ قافلہ جاندا ہے پیا رستے چ مقام آیا ایک مائی قریب آ گئی ضعیفہ قریب آ گئی کہن لگی قافلے والیو اس قافلے دا سربراہ کون ہے سیدہ زینب دے قریب اس بی بی نو کر دیتا گیا اوے مائی جدو قریب آ گئی آگے کہندی ہے چند ایک ٹکڑے روٹیاں دے لے کے آئی ہوں اے تھوڑا جا پانی لے کے آئی ہوں مینوں پتہ لگیا سی اے کوئی پردیسی لگے آندے نے اے مظلوم لگے آندے نے غریب الوطن لگے آندے نے اے کوئی وطنوں بے وطن نے میں تھوڑا جا پانی لے کے آئی ہوں یہ چند ایک ٹکڑے لے کے آئی ہوں میں بڑی غریبنی جئی ہوں اے مسافر میرے والوں پانی قبول کر لیا جے اے میرے والوں ٹکڑے قبول کر لیا جے سیدہ زینب نال جدو گلاں کر دی وے سیدہ رو پئی پوچھ دیے اماں کون ہے مائی کہن لگی بی بی میرا اے فلانا دا ہے میں مدینے اندر ایک ویلا سی جدو سیدہ زہرا دے بھانڈے دھویا کرنی سو میں سیدہ فاطمہ دے کپڑے دھویا کرنی سو میں سیدہ زہرا دی کنیز سو میں سیدہ زہرا دے بچیاں نو کھلایا کرنی سو سیدہ زینب نے جس ویلے اپنی ماں زہرا دا حال ویکھیا حال سنیا جس ویلے اوے گلاں سنیاں سیدہ رو پئی سیدہ زینب رو پئیاں آ فرماندیاں نے اماں سیدہ زہرا دے ویلے دی کوئی گل سنا دے اس ویلے دا کوئی حال سنا دے مائی سنان لگ پئی کہندی ہے ننے ننے بچے سن ایک دا نام حسین سی ایک دا نام حسن سی نوایا دوایا کرنی سان انہاں نوں کپڑے پوایا کرنی سان شہزادیاں نال پیار کریا کرنی سان سیدہ روندیاں نے نال ہچکی بج جاندی ہے حضرات عزیزگار سیدہ روندیاں نے نال ہچکی بج جاندی ہے مائی گلاں کردی ہے جاندی سیدہ کہندیاں نے اماں کوئی ہور گل سنا دے اماں کہندی ہے میں اس ویلے ایک ننی جی تھی
دھی سی سیدہ زہرا دی او دا نام سیدہ زینب سی میں شہزادی نو کھلایا کرنی سا میں اپنی گودی وچ لیا کرنی سا سیدہ رو پئیاں جدوں ہچکی بج گئی مائی نے اج پلکاں دے بوئے چک کے ویکھیا رو پئی کہندی وے کون ہے اماں پوچھدی ہے کون ہے بی بی اے سیدہ زہرا دے نام تے بڑا رونی ہے حسن حسین دیاں گلاں بڑے شوق نال سننی ہے اے تذکرے بڑے شوق نال سننی ہے کون ہے سیدہ رو پئیاں فرماندیاں نے اماں جس حسین نو کپڑے پوایا کرنی سے جنوں غسل دوایا کرنی سے جنوں گودی وچ کھڈایا کرنی سے جنوں لاڈ لڈایا کرنی سے اماں آئی حسین جنیزے دی نوک تے آؤ شہید ہو کے تری آیا گئی حسین شہید ہو گئی حسین دے جائے شہید ہو گئی اماں جس زینب دیاں گلاں کرنی ہے اے زینب تیرے سامنے کھلوتی ہوئی ہے سیدہ نے جس ویلے گلاں کیتیاں اس ویلے مائی نے چیخ ماری انہیں آکھیا دعا کیتی سی ایک ویلا آ جاوے میں سیدہ زینب نو ویکھ لواں حسین نو ویکھ لواں مینوں ویکھنا نصیب ہو گیا اکھاں بند کیتیاں مولا بس میری جان جانے آفرین دے سپرد ہو جائے اماں اوتھے ہی شہید ہو گئی میں شہادت دا درجہ ہی آکھاں گا اس ویلے جان دے دتی اہل بیت دی محبت اندر انا للہ و انا الیہ راجعون اس ویلے میرے امام دا قافلہ ٹردا ہے اگے منزل حیران آ گئی ایک منزل آئی ایک اوتھے یہودی ہے جدا نام یحییٰ ہے اور رئیس ہے اپنے عبادت خانے دی چھت بالا خانے تے بیٹھا ہے یا عبادت خانے دی چھت تے بیٹھا ہے او دی نظر جو پئی انہیں ویکھیا کوئی سر اقدس نیزے دی نوک تے ٹنگیا ہے لب ہلدے نے او قرآن دی تلاوت جاری ہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ وہ تو دوڑ کے تھلے آ جاندا ہے کہندا قافلے والے ذرا رکیا جے مینوں دسیا جے کون ہے انہاں آکھیا اے دا نام حسین ہے انہیں پوچھیا ہے کہ دا پتر ہے انہاں آکھیا علی دا پتر ہے علی کون ہے مصطفیٰ دا پتر ہے انہیں آکھیا سدھا آکھو جس نبی دا کلمہ پڑھ دے ہو اس نبی دے نواسے نو شہید کر کے لئی آندے ہو انہیں آکھیا لوگو سن لو انہیں آکھیا قافلے والے سن لو یہ نادا نانا جھوٹا نبی ہوندا یہ قرآن نیزے دی نوک تے اج دو تراہیں جنا پڑھدا ہوندا انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا عظمت اہل بیت تو صدقے جاواں سر حسین نیزے دی نوک تے ٹنگیا ہوئے قرآن لباں تے جاری ہے تلاوت ہو رہی ہے تبلیغ اسلام دی جاری ہے رستے وچ یہودیاں نو مسلمان کردا جاندا میرا پیر جس ویلے اوتھوں گزر گیا قافلہ اگے کیسا پھر واقعہ پیش آیا ایک جگہ تے پتھر تے سر حسین رکھیا گیا سر حسین دا خون دا قطرہ پتھر تے آیا اوے پتھر تے جم گیا عبد الملک بن مروان دے زمانے تک ہر محرم دی 10 تاریخ نو او خون تازہ ہو جایا کردا سی لوگو سن لو امام دا قافلہ ٹریا جاندا رستے وچ ایک مقام ایسا آیا جتھے نیزے تے سر اقدس حسین دا ٹنگیا ہویا پہ نیزہ زمین کربلا تو جدو چلیا نو رستے وچ ایک مقام تے نیزہ زمین اندر کٹیا گیا امام دا نیزہ کٹ دینے کٹیا نہیں پیا جاندا امام زین اللہ بدین گھوڑے مارن لگ پے کہن لگے نو تکلیف دیو حسین دا نیزہ آپ ہی باہر آ جائے گا جدو شہزادے نے گھوڑے مارن لگ پے امام زین اللہ بدین رون لگ پے ہچکی بج گئی میرے پیر دا نازاں نال پلیا ہویا شہزادہ نازاں نال پلیا ہویا شہزادہ اتو ترے آیا ہے بخار نال نگاہ دے ہتھاں بچ ہتھ کڑیاں پیراں بچ بیڑیاں نے امام رو پے اپنے پاپل دے سر اقدس وال ویکھ کے کہندے نے ابو جی کی گلے اے نیزہ اج زمین چوں کیوں نہیں پیا نکلدا ظالم نو کے گھوڑے پہ مار دینے سر حسین چوں آواز آئی وہ شہید زندہ نے چونکہ سر حسین چوں آواز آئی
वे पुत्र किवें टुर पवां मेरी लाडली जी धी सैयदा सकीना उत्तों सवारी तो पिछे बड़ी दूर डिग पई है पिछे बड़ी दूर डिग पई है सैयदा ज़ैनब ने छलांग ला के पिछे वेखना शुरू किया वे नन्नी धी मेरे इमाम दी सैयदा सकीना किते पिछे डिग पईयां सन पिछे तारीकी विच डिग पईयां सन अप्पू जी करदियां रोंदियां मेरे इमाम दी धी किते अख लग गई सी सैयदा ज़ैनब जदों करीब आईयां वेखिया एक बीबी बैठी है सैयदा सकीना नूं गोदी विच लैके एक बीबी बैठी है गोदी विच लैके सैयदा ने जाके शहजादी नूं उठाया अख खुल गई शहजादी कदों दी इत्थे पई रोंदी पई आखिया अख लगी है नाना मुस्तफा आ गए ने मैनूं ज़ियारत हो गई है जदों सैयदा लैके शहजादी नूं टुरिया ना पिछा मुड़ के बीबी वाल वेखिया बीबी कौन है पर्दा नशीनी मेरी धी सकीना नाल प्यार करने वाली है मेरी भतीजी नाल प्यार करने वाली है जदों इन्नी गल कीती ओए पर्दादार बीबी ने नकाब पलट दिता ए धीए पहचानिया नहीं मैं तेरी मां सैयदा ज़हरा आई हूं मैं तेरी मां सैयदा ज़हरा आई हूं हज़रात ज़िवकार मेराज दी रात 1,24,000 नबी अपनी कबरियां चों बाहर आके मस्जिद अक्सा विच इमामुल अंबिया दा इस्तकबाल कर सकते ने नबियां दे इमाम दी धी भी लोगो नबियां दे इमाम दी धी भी करबला दे इस मैदान अंदर नाल सफर कर सकती है जिस वेले सैयदा सकीना नूं उठाया दोबारा सवारी ते बिठा दिते सैयदा दी हिचकी बज गई रोंदियां ने नाल सरे हुसैन वल वेंदियां ने नाले हाथ जोड़दियां ने नाले अर्ज करदियां ने अब्बू जी अज बड़े दिन हो गए ने अज बाप दा चेहरा वेखिया अज जुल्फां संवारियां ओए ज़ालिमो मैनू अपने बाप दा सर अकदस दे दिओ मैं अपनी गोदी विच रख लवां अज बाप दियां जुल्फां संवार लवां अपने बाप नूं सीने नाल ला लवां ते चंद गल्लां कर लवां सैयदा रोंदी है जिस वेले सैयदा रोंदी है जिस वेले काफिला टुरदा जांदा टुरदियां बस यार यजीद दे दरबार अंदर जदों काफिला पहुंच जांदा आखिरी गल करन लगा यार यजीद ने जिस वेले मुकालमा कीता कहन लगा बीबी कौन है आखे सैयदा ज़ैनब हुसैन दी भैन है उन्हें आख्या तेरे वीर नूं लुत्फ आ गया होवेगा मजा आ गया होवेगा सैयदा ज़ैनब तड़प के बोलियां बड़ा फसीहो बली खिताब कीता उस आमरियत दी दुनिया अंदर एक आमिर दे सामने डट के खिताब फरमाया मेरे वीर हुसैन ने नाने दे दीन दी खातिर जान दी है जमहूरियत के अंदर असली हकीकी रूह फूंक दी है याद रख तेरा तख्त मिट जाएगा क़यामत तक मेरे नाने दियां अज़ानां विच मेरे नाने दा नाम ही बजदा रहेगा हुसैन दा जिक्र भी सजदा रहेगा यार बस आखिरी गल करना जिस वेले कुछ वक्त गुजरिया ना जेल के अंदर सैयदजादियां नूं बंद कर दिता गया वक्त गुजरदा गया एक दिन ऐसा आया सैयदा सकीना नन्नी जही थी मेरे इमाम दी जेल के दरवाजे ते खलोती राइयां नूं आंदियां जांदियां वेंदी है पई एक राई जांदा पिया तारीख लिखण वाले लिखदे ने राई जांदा पिया सैयदा सकीना पुछदियां ने वे राइया कौन है किथे जांदा है पिया उन्हें आख्या मैं करबला दे रस्ते मदीने जांदा वां पिया जदों करबला दा नां सुनिया सैयदा दी हिचकी बज गई रो पईयां वे राइया करबला विच जाएगा आखिरी गल करन लगा करबला विच जाएगा वेखी उथे मेरे बाप हुसैन दी लाश पई होवेगी जिसमें मुकद्दस पिया होवेगा जाके सकीना वालों सलाम पेश कर देवी मेरे बाप नूं आखी सकीना सलाम आख दिए वे राइया मेरा बाप जे तेनू ये गल आखे मैं सकीना नूं खैमियां विच छड्ड आया सां आखी मैं ते शाम दे कैद खाने विच छड्ड के आया वां मैं शाम दे कैद खाने विच छड्ड के आया वां आखी जाके मेरे बाप नूं तेरी धी नन्नी सकीना शाम दे कैद खाने विच ए बाबुल पई कर दिए जिस वेले गल्लां कीतियां ना करबला वल जांदा राई तड़प गया रो पिया कहंदा मेरे पीर हुसैन दी धीए मैं तेरा पैगाम दे दियांगा जदों तुर पिया
جانا سیدہ دی ہچکی بچ گئی اے روندیاں روندیاں اندر قید خانے دے اندر بس جان جانے آفرین دے سپرد کر دیتی انا للہ و انا الیہ راجعون بس یارو میرے امام دی ننی جی تھی سیدہ سکینہ قید خانے دے اندر آپ دا وصال ہو گیا ادھی رات دا ویلا کوہرام بپا ہو گیا جدو صبح ہوئی تے نعمان بن بشیر دے نال وہ سواری تے انہاں سیداں دے قافلے نو بٹھا دیتا گیا اور براستہ قافلہ مدینے پہنچا دیتا گیا بس میرے امام دی شہادت تو بعد جگ نو ایک میسج گیا او دی یان رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پاویں چوک حسین دی پر زندہ نانے دا اسلام رہ جائے یار دا صحبت باقی و ما علینا الا البلاغ